مقدس، توں کھڑ کے کھانی اے؟ کھاؤ امی۔ ہاں جی، مزیدار اے امی؟ ہاں جی، ہے مزیدار۔ ماشاءاللہ، مزیدار وی تے گرم گرم وی اے۔ کرسپی وی اے۔ ٹھنڈے ہوندے سی۔ کرسپی وی اے۔ اس واسطے کہیا بھئی پہلے جلیبی کھاؤ۔ پہلے ایہہ سی نا، ہن جدوں آپاں لیاندے سی، اوہ ٹھنڈی ہوندی سی، نالے نرم سیگی۔ نرم جلیبی کھان دا نہیں مزہ۔ الحمدللہ جی، پانی اسی چھڑک دتا جی، دیکھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ 7:30 the time آ صبح دا، تے نالے اسی چاہ اپر رکھی اے لکڑیاں دی اگ دی، کیونکہ واقعی آپے دی گل صحیح اے کہ لکڑیاں دی اگ دی جیہڑی چاہ اے نا، اوہ زیادہ مزیدار۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ ماشاءاللہ جی، صبح صبح صفائی وی ہو گئی تے ناشتہ وی بن رہیا اے، کیونکہ صبح صبح اٹھیے نا، اسی جلدی اٹھ جاندے آں تے بھکھ جیہڑا سانوں چھیتی لگ جاندی اے۔ تپڑی وی لگی پئی اے، کو ساڈے چمک رہے ہن۔ کیسی صفائی ہوئی؟ ٹھیک ہو گئی؟ صفائی زبردست ہو گئی، ہور اللہ دا شکر اے۔ کچن چ وی ہو گئی۔ ساری۔ کمرہ رہ گیا میرے خیال، اوہ امی اٹھن گے تے فیر کراں گے، ہیں؟ کمرے تے میں شامی کر لیندی آں۔ چلو۔ اوہدا ہن ایہہ اے کہ فیر جدوں شام نوں کمرے چ نہیں ہوندے، اس ٹائم میں کر لیندی آں۔ اوہ گڈ ہو گیا۔ باہر دی اس ٹائم کوئی وی نہیں تردا پھردا، میں اس لئی فیر ساری کر دیندی۔ لو جی، ماشاءاللہ، بیبی دیکھو کداں دی ہو گئی۔ ہائے، ہائے، ہیلو۔ دیکھو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، کھجور بنائی اتے سر تے۔ پونی جیہڑی نا میرا دل، میں پہلے دیکھیا تے والاں چ پونی پے جاندی، میں کہیا ہاں پے جاندی اے۔ فیر میں بڑی مشکلاں نال منت ترلے کر کر کے تے پونی پائی اے، نہیں تے پونی پوندی نہیں سی۔ پونی وی پوا دتی تے فیر ایہدا دوسرا پف بنا کے سوئی وی لا دتی۔ میں نا ایڈوانس لے کے چیزاں ایہدیاں رکھ لئیاں سی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو۔ پرندہ تھوڑا جیہا سدھا کیتا وا تے ہن اسی نا کیہا کہ اینی کو تھاں تے نا اسی ایداں کر کے اچی جیہی بنی جیہی بنا داں گے، تاکہ بارش دا پانی جیہڑا نا ایداں آئے گا نا تے سدھا آن کے اوہ کھالی دے وچ چلا جائے گا باہر نوں۔ جیہڑا پانی اے نا بارش دا، فیر ایہدا نیچے نہیں جائے گا۔ جے نیچے گیا نا تاں فیر سارے کلر بن جانا، فیر پھل جانی آہ ساریاں اٹاں وغیرہ، سیمنٹ سارا ضائع جانا۔ تے بارشاں دا وی دسیا ہویا وا، تے کسے ٹائم we بارش ہو سکدی۔ فیر ایہہ اے کہ اپنا پہلے انتظام کر لئیے بارشاں توں۔ فیر ایہہ اے کہ سارا جیہڑا محنت جیہڑی کیتی آ، پیسے خرچ کیتے، سارے ضائع جاؤ گے۔ مقدس، کدھر چلی گئی؟ باہر کی کردی؟ اوئے، ایہہ میرا کم اے، میں آپے کر لینا۔ چل، ایہہ کڑاہی سٹ لا تے نالے چارجر لبھ دے مینوں۔ چارجر میں اندر لبھدا رہیا، مینوں نہیں لبھیا۔ موبائل دی بیٹری تھوڑی چارج کر لئیے۔ ایہدے نال ایتھے رکھ تے میں سٹ رہی نا آپے۔ ایہہ نال نال سٹنی میرے، ایہہ میں سٹ رہی نا آپے، تینوں نہیں سٹنی آنی۔ توں چھڈ دے، ایتھے رکھ دے تھلے۔ ایہہ کم میرا، تیرا نہیں ہیگا۔ توں چارجر لبھ، اوہ کالی تار والا۔ کالی تار والا؟ ہاں۔ سوٹی دے نال کٹ لئیے۔ عمران، ایہناں کٹو، ایہناں صحیح کٹ ہونی۔ دیکھیے کنی جلدی کٹ ہوندی اے۔ ہاں۔ تے قالین دی نا صفائی وی کر لینے آں، کیونکہ کافی دیر ای ہو گئی اے صفائی ایہدی کیتی نہیں ہیگی۔ تے اس توں بعد نا ایتھے میں مشین رکھنی، کوئی کپڑے وغیرہ صحیح کرنے والے اوہ کر دوں۔ سب توں پہلے تے ایہنوں برش میں کول رکھ لئی۔ لو جی سرکار، دیکھو مٹی ساری جی میں آہ دیکھو میری فیملی میں لا دتی نال نال۔ ہن ذہن نوں سکون ہو گیا کہ بارش آ وی جاوے نا تاں تھلے پانی نہ جائے گا۔ مقدس، چٹائی صاف کر لئی توں؟ کر لئی۔ اس طرح کر، آہ جھاڑو نال اتوں مٹی لاہ کے ادھر کر دے، تے جیہڑی آہ مٹی کٹن والا سائیڈاں تے کھلری ہے نا، ایہنوں وی اتے کر دے، تے ایہدے اتے نا بالٹی لے کے پانی چھڑک دے، ہیں، تاکہ پکی ہو جاوے۔ فیر ایہدے تے بعد چ لپائی کراں گے اک ادھے دن چ۔ ایہدے اتے کرنی، پراں نہیں سٹنی۔ چل پراں ہی لے جا، پراں ہی لے جا۔ آہ دیکھو نا، جیہڑی ادھر مٹی ہے نا۔ ہاں، ادھر دی ادھر کر دے، چلو پرلی پراں کر دے۔ باقی پرلے پاسے۔ ہاں، ایہدا فائدہ میری یوٹیوب فیملی ایہہ ہو گیا کہ اک تے ایتھے ٹھیڈا نہیں آئے گا، جیویں امی واش روم رات نوں جاندے آ تے سامنے پیر نہیں ٹکر مارے گا، کیونکہ ایہدے اتے لپائی ہو جائے گی نا، تے ایہہ اٹاں دی انشاءاللہ برابر ہو جائے گا، آسانی ہو جائے گی امی واسطے۔ امی دی مینوں روز ٹینشن ہوندی سی کہ کتے گر نہ جان رات نوں۔ صحیح کیتا نا، سلابا لاہ دتا دیوار دے نالوں تاکہ گرے گا نہیں صفائی کرن توں بعد۔ میں تاں کہندا ایتھے تھوڑا پانی چھڑک دئیے نا، تے مٹی کلر جیہڑا تھوڑا بیٹھ جائے گا، جیویں کل چھڑکیا سی۔ ماشاءاللہ جی، جنت گل نوں میں ادھر آڑے لا دتا قالین وچھا کے صاف فرش دے اپر۔ تے میں کہیا ادھر جیہڑا نا پانی چھڑکا داں تاکہ مٹی جیہڑی ہے نا بیٹھ جو، جم جوگی، فیر لپائی اتے سوہنی ہو۔ الحمدللہ جی، پانی اسیں چھڑک دتا جی۔ دیکھو ہن جی ایہہ مٹی جیہڑی نا، ایہہ دوجی مٹی نہیں ہے، ایہہ ہیگی لال مٹی برتناں والی۔ ایہدا فائدہ ایہہ ہے کہ ایہہ جدوں جم جائے گی نا تے مضبوط ہو جائے گی۔ مقدس نے جی ہن مشین کڈھ لئی ہے۔ مقدس پتہ نہیں کی کرن لگی۔ آہ مشین کڈھ لئی، کی کرن لگی ہن؟ کی سلائی رہ کرن لگی؟ السلام علیکم۔ لو امی جان، تہاڈی دوائی وی آ گئی۔ مقدس، اورے آ، کدھر چلی؟ مشین تے بہن لگی؟ بعد چ بہویں، ادھر آ۔ اللہ دے بندے، تہاڈے واسطے سرپرائز لے آندا ہے۔ مینوں پتہ چل گیا۔ کی پتہ چل گیا؟ جلیبیاں۔ ہاں۔ لو امی، تہاڈی دوائی وی آ گئی۔ خوشبو آئی سی۔ پہلے جلیبیاں کھاؤ، فیر امی تہانوں دوائی سمجھانا۔ میں کہیا مینوں دوروں خوشبو آ گئی سی۔ اچھا، فیر کھا لا۔ چلو۔ کھول۔ تسی وی دوائی والے ہتھ دھو لو تے کھا لو۔ آ جاؤ۔ ایہنوں وی کھواؤ۔ ایہنوں وی کھوانے آں۔ لو جی ساڈی یوٹیوب فیملی، آ جاؤ جنے کھانی جلیبی۔ مقدس، توں کھڑ کے کھانی ہے؟ کھاؤ امی۔ ہاں جی، مزیدار ہے امی؟ ہاں جی، ہے مزیدار۔ ماشاءاللہ مزیدار وی تے گرم گرم وی ہے۔ کرسپی وی ہے۔ ٹھنڈے ہوندے سی۔ کرسپی وی ہے۔ اس واسطے کہیا بھئی پہلے جلیبی کھاؤ، دوائی دے بارے مینوں کہیا بعد سمجھانا۔ تینوں وی کہیا مشین وچ بعد بہہ جائیں، مشین تے، جلیبی کھا لو۔ پہلے ایہہ سی نا، ہن جدوں آپاں لیاؤندے سی، اوہ ٹھنڈی ہوندی سی، نالے نرم سیگی۔ نرم جلیبی کھان دا نہیں مزہ نا امی۔ آہ جدوں ہن گرم گرم آ نا، آندے سار ہی کھانی شروع کر لئی۔ ہاں، کھاؤ، کھاؤ۔ میں کہیا کی یاد کرن گے۔ کرکری جیہی آ۔ کرکری۔ آہ کی کیتا؟ نال چنے وی رکھے، نال مشین وی چلائی۔ آہ میری جیکٹ نوں وی لا دے سلائی، ایہہ لا۔ نا، ایہہ روئی جیہی باہر نکلدی پئی ہے، ہیں؟ ایتھوں ایہہ زپ تھوڑی جیہی سلائی کر کے نا، اینی اک۔ ہاں جی۔ باقی زپ توں بغیر سلائی کر دیں، ہیں؟ ٹھیک ہے۔ سمجھ آ گئی؟ آ گئی۔ مقدس، جنت گل کو موٹے کپڑے پہنا دو۔ تے ہن کی موڈ کھان پکان دا؟ بناندی ہنے۔ کی بنانا؟ پکوڑے تے نال روٹی۔ پکوڑے بنانے؟ تے پکوڑے کیہڑے بنانے؟ پیازاں۔ پیازاں والے، آلو والے نہیں، پیازاں والے۔ اج ہی میں کھائی ہے دوسرا جلیبی، تے دعا یوٹیوب فیملی کریا جے کہ میرے دنداں چ درد نہ ہووے۔ ہلکی پھلکی ویسے مینوں ہو رہی ہے۔ مٹھا جیہا کھادا۔ ہاں، اک سائیڈ تے کھائی ہے، جیہڑی سائیڈ تے درد، ادھر نہیں کھائی۔ شاپر جی میں ایتھے وچھا لیا تے ایتھے جی ہن مٹی شروع کر دتی سٹنی۔ مٹی سٹ کے جی فیر ایہدے وچ گوبر مکس کراں گے، کر کے جی ایتھے جیہڑا نا لپائی کراں گے۔ شاپر اس واسطے وچھایا کہ تاکہ تھلے اک فرش نہیں خراب ہوئے گا۔ جے اگر ادھر اسیں مٹی بھینے آں نا تاں فیر سلابے the tension لگ جانی کلر دی۔ جنت گل نوں نا پینگھے چ پایا سی تے اینا روئی تے فیر منڈا دوسرا، میں کہیا نال ایہنوں باہر کڈھ لینی۔ تے برتن جیہڑے نا چلھے تے رکھی دے تے کالے سیاہ ہو جاندے تے ہن دیکھ کیویں چمکن ڈئے آ۔ تے تسی آپدا منہ وی دیکھ سکدے۔ سکن بالکل کالی ہوئی سی، یعنی کہ اور پرانا برتن وی اے۔ ہاں جی۔ ایہہ دیکھو، بڑا چمکیا ہویا ماشاءاللہ۔ ہن نا واضح منہ نظر آؤندا۔ واضح منہ نظر۔ جنت نوں نا میں سلا کے آ گئی آں تے ہن جی پکوڑیاں the time ہو گیا تے پکوڑے بنانے آں۔ تے پکوڑے جیہڑے پیاز والے بناواں گے۔ پیاز میں پہلے چھل کے رکھے سیگے تے ہن میں کہیا کٹ لینی آں۔ الحمدللہ جی، مٹی بھے دتی جی۔ ایہہ دراصل لال مٹی، ایہنوں گلن دیاں ٹائم لگنا۔ جدوں گل جائے گی صبح تک، فیر ایہدے وچ اسی گوبر مکس کراں گے۔ الحمدللہ جی، الحمدللہ جی، مصالحہ جیہڑا نا تیار کر لیا وا۔ تے ہن جی ایہناں توں پانی جیہڑا نا نچوڑ جاوے، خشک ہو جاوے، تے فیر ایہدے چ نا باقی مصالحے جیہڑے سکے اوہ شامل کراں گے۔ پیاز، دھنیا تے ٹماٹر۔ ہاں، پیاز، دھنیا، ٹماٹر تے مصالحے جیہڑے نا تھوڑے ہلکے رکھیں، تیز نہ پاویں، جلن نہ کرن، ہیں۔ ٹھیک ہے جی۔ ہاں، مرچاں کنیاں پاؤن لگے؟ چار۔ بس تھوڑے پکوڑے میں بنائے، پہلے زیادہ سیگے پیاز۔ اچھا۔ میں فیر ہانڈی واسطے میں تھوڑے جیہے کڈھ کے تے رکھ لئے، باقی میں کہیا پکوڑے بنا۔ ہاں، بس صحیح اے، تھوڑے جیہے اک ٹائم ای کھادے جان اپنے۔ ہاں جی۔ مقدس، امی جان نے تاں روٹی کھا لئی تازہ تازہ، رہ آپاں گئے، کیونکہ امی نے تاں پکوڑے کھانے نہیں ہیگے، اوہنے کھا لئی سالن نال امی ہوراں نے۔ تے تسی ہن سرکار جلدی جلدی پکوڑے بناؤ، ہیں؟ ٹھیک ہو۔ ایہہ کی مال گودام اے؟ بس چمٹا والا استعمال کر کے آ لگا۔ چمٹا؟ پکوڑا۔ پکوڑے جیہدے نال صحیح بنے، ہتھ نال کڈھ لئیں، کیہڑا رولا؟ پکوڑا دا نہیں قابو ہوندا۔ کیہدے نال؟ تے فیر ایہہ کر لا، ہن مینوں کی پتا؟ مینوں انج پچھی جانی جیویں میں بڈھی ہاں کچن دی۔ اس طرح کرو سرکار، تسی پکوڑے بنائی جاؤ، ہیں، تے میں نال روٹی شروع کر دینا، کیونکہ پکوڑیاں نوں اج انج دل کر رہیا سی، میں تینوں دس نہیں سکدا۔ میرا دل کرے تھال پکوڑیاں دے میرے سامنے آ جائے تے میں اتے ڈگ جاواں تے جپھی پا کے پکوڑیاں نوں کھانا شروع کر دیاں، ایداں دل کر رہیا۔ چلو ٹھیک۔ پکوڑیاں دی دنیا چ پہنچ گئے۔ انج میں کہندا سی، ایہہ درختاں نوں پکوڑے لگے ہون، میں ایداں توڑاں، منہ چ پاواں، فیر درخت نوں پکوڑا توڑاں، فیر منہ چ پاواں۔ اچھا، اک گل میں وی ویڈیو ویکھی تے ویڈیو وچ پتا کہ درخت دے اتے نا سموسے لگے تے سموسے کہندا ویڈیو چ؟ ہیں؟ یہ سموسوں کی دنیا۔ اک منٹ، ویڈیو چ؟ ہاں۔ ویڈیو دے وچ نا، ویڈیو دے نال توں پانی والے گھڑے لٹکا دے۔ ویڈیو چ توں بھاویں بندیاں نوں لٹکا دے درخت نال۔ ایویں فیک ویڈیو بناندی۔ چھیتی کر ہن بس، گزارا ایویں برداشت نہیں ہو رہیا، چھیتی کر۔ منہ چ پانی نہیں رک رہیا میرا۔ میرے بیبی کو کیا ہوا؟ ماشاءاللہ جی، کنے کنے پکوڑے کھانے آ جی، دسو۔ ماشاءاللہ، میں روٹی وی نا نال چک کے لے آواں، پانی وی لے آواں، ہیں؟ ایتھے پراں قالین تے ای رکھ، ایتھے بہہ کے کھا کے تینوں دکھاواں کداں کھائی دے آ، ہیں؟ چلو ٹھیک ہے۔ اوتھے رکھ۔ رکھو سی اوتھے قالین تے پراں۔ میں کہیا یقین کرو، بڑے مزیدار بنے آ پکوڑے آ، ٹماٹراں دا ذائقہ، دھنیا زیادہ پایا، پیاز، میں جوسی جوسی بنے آ پکوڑے۔ جوسی جوسی۔ لو جی میری یوٹیوب فیملی، پکوڑے نکل رہے ہن تے روٹی وی میں رکھ لئی اے تے آہ گلاس وی میں لے آیا سلور دا دیسی گلاس، ادھا کلو والا۔ ایداں دے جی پکوڑے بن رہے ہن کچھ۔ تے ٹائم پتہ نہیں پکوڑے کھانے چاہیدے وے کہ نہیں، پر لوک کھاندے ای نیں۔ کھاندے نیں لوک۔ چنگا دبا کے۔ لو جی مقدس، توں وچ کی رلایا ہیگا پکوڑیاں دے نال؟ مونگی تے چنے دی دال جیہڑی سی نا، سالن بنایا، اوہدی میں چوری کٹ لئی۔ اچھا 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 اچھا، واہ بھائی واہ، توں تاں بڑا سوادی ڈش بنا دتی اے۔ مونگی تے چنیاں دی دال تے پکوڑے تے روٹی، ہر چیز مکس کر کے کھان لگی۔